گئی یاد، آ گئی یاد، آ گئی یاد۔ او مینوں لوکی آہندے چودھری ککی بھلڑ۔ میں بھل گیا ساں۔ بیگم نوں گل کرنی سی تے کم دی گل کرنی سی تے بڑی ضروری گل کرنی سی۔ بیگم! ہاں جی، خیر اے؟ اینا چیکدے پئے او؟ باہر آ جا، ایتھے بہہ جا۔ ہاں جی، بہہ گئی۔ میں وی آکھاں، میرے دل دی دھڑکن کیوں تیز ہوئی کھلوتی؟ راتی مینوں خواب آیا کہ توں میرے توں دور ہو گئی ایں۔ میرے توں دور نہ جاویں، میری اکھاں دے سامنے رہویں، میں تینوں ویکھدا رہواں۔ توں میرا ٹوٹا ایں، او وی چن دا۔ ہیں، وے ککی، تینوں کی ہو گیا اے؟ او جوانی وارے تے اینا توں میرا خیال نہیں رکھیا، تے ہن توں مینوں چن دا ٹوٹا بنائی کھڑا۔ میں تیریاں اکھاں اگے آں، میں کتے جاندی پئی آں؟ اوئے، اوہدا زمانہ ٹھیک سی، ہن زمانہ خراب ہو گیا۔ ہن تاں ہتھ نوں ہتھ پیا کھاندا اے۔ تے میں چاہنا توں میرے کول رہ، میری اکھاں دے سامنے۔ ٹھیک اے میاں جی، جیویں تسی آکھسو اوویں میں گل منی جاساں۔ اس گل تے ہن توں پکی رہویں، ٹھیک اے نا؟ میں تینوں ایڈے ایڈے تالے لیا دینا، او تالے لا تے رکھنے، اندر کنڈی لا کے رکھنی، بلکہ ڈبل کنڈی لوانا مستری لیا کے، دو دو کنڈیاں لاونیاں، اک اتوں چٹکی کنجی، اک ایدوں کنڈی، چٹکی کنڈی، اک ایدوں کنڈی، دو دو کنڈیاں لاونیاں تے تالے وڈے وڈے لاونے۔ سبزی لوانی تو نہیں جانا، یقین کر جا، میرا جیہڑا دل کردا اے نا، میں چاہنا کہ ایتھے میں تینوں سبزی آپ لیا دیواں، کٹ کے پکا کے دیواں، آٹا گن کے دیواں، جھاڑو مار کے دیواں، برتن دھو کے دیواں۔ ایہو جیہا سائیں تینوں زندگی چ نہ لبھسی۔ ہے وے ککی، تیری طبیعت ٹھیک اے؟ کوئی بھنگ تاں نہیں پیتی بیٹھا ایں؟ او ساری زندگی توں ککھ بن کے دوہرا نہیں کیتا، تے اج توں منٹ چ بھانڈے دھوون تے وی اپڑیا بیٹھا۔ او سیانیاں دیاں گلاں بنیاں ہوئیاں نیں کہ جدوں بندے نے مرنا ہووے نا، اوویں دیاں گلاں تاں کردا۔ ہاں ہائے۔ ہیں؟ مرن والی گل کر رہی ایں؟ میرے ساہ سک گئے۔ میں نہ بھانڈے دھوواں، نہ میں جھاڑو ماراں، کچھ وی نہیں کرنا۔ بھج جا اندر، چل۔ حلیل دی بچی آ۔ اس طرح بیگم نوں کٹ کے رکھو تے اوہدے کول کم کراؤ سارے۔ او رن مریدو، کم کرایا کرو سوانیاں کولوں۔ ایویں ڈرے رہندے نیں، ڈرو نہ، نہیں تے مر جاسو۔ جیونا نے چار دن تے کم کراؤ تڑی نال۔ او گڑشونا، پہلے سن لو میری گل۔ ایتھے بے ایمانی نہیں چلنی نے، بھاویں اڈا بے ایمانی والا اے۔ ایس اڈے دے اصول ہن۔ ہاں جی، آ جیہڑا بیٹھا نا مولی دے منہ والا، اس کل وی پیسے کوئی نہیں دتے، نہیں، ایتھوں ادھار کر کے گیا تے ہن ایہدے پیسے تیرے کھا لویں۔ ایتکی پیسے نہ دتے نہیں تے آ ویہندا پیا پولا، ایندے نال مار مار کے میں تیرا پنڈا ادھیڑ لیساں۔ صاحب جی۔ ہاں۔ مینوں پریشر واسطے آیا جے۔ میرا ناں ہے انسپکٹر گنجا۔ نہ سجن چنگا، نہ دشمن چنگا۔ چھیتی کر کے آ۔ ٹھیک ہے جی۔ صاحب جی، کھاندا پیندا ہی بہت۔ او چا لے، چا لے۔ ہیلو۔ او جگیا، اوئے نواں جیہڑا انسپکٹر آیا نا، او چھاپا مارن آندا پیا، تے اگے پچھے نکل جا۔ ٹھیک ہے۔ واہ، ایڈی چھیتی آ وی گئے تیز پریشر چوں۔ میرا ناں ہے انسپکٹر گنجا۔ نہ سجن چنگا، نہ دشمن چنگا۔ آؤ۔ چلو جی۔ جگا، کیندا فون آئے؟ او رملی تے طوطے the phone آیا ہے۔ او پئے آہندن جیہڑا اپنا متعلقہ تھانہ ہے نا، اوندے وچ کونی بلا ایس ایچ او آ گیا، تے آہندن بڑا سخت بندہ ہے۔ اے، مڑ جگا مینوں یاد آ گئی، آ جیس آپاں نوں ناکے تے ٹھلا ہے۔ اوئے اوہدا تاں سر ہی ایئں ہے جیویں غریباں دا چولہا لبھدا پیا ہووے، او تاں سخت ہی بڑا ہے۔ ہاں، ہاں، مینوں وی اوہیو لگدا ہے تے او بڑا کڑک بندہ ای، رشوت نہیں لیندا تے چاٹاں ماردا بندیاں نوں روڈ تے کھڑوا تے۔ او پیا آہندا تہاڈے لئی چھاپا مارن آندے پئے۔ ہن جتیاں ہتھ تے کر کے نکلوں کر۔ منٹ لا۔ اوئے خبردار، ایتھے آرام نال کھیڈا، کوئی بدتمیزی نہ کریا۔ میرا چھوٹا سالا موٹر سائیکل توں ڈگ پیا، ٹرالے چ وجا، میں اوہنوں ہسپتال پہنچائی آواں۔ ہلا یکا ہی مڑ۔ اے چبل چبل نہ کر، جگا چلا گیا تے توں رودا مارن لگ گیا ایں۔ ایہہ یکا اے، ایہہ دکی اے پان دی۔ آ گیا تے توں رودیاں تے ہو گیا اوسے وقت۔ چلو، اسی کھیڈدے ہی نہیں ہیں یار۔ کھیڈ، اٹھ جا، اٹھا ہے۔ خبردار اے، نسیا جے نہ، پھڑو انہاں نوں۔ اٹھ، اٹھ۔ میرا خیال اے جگا اس واری فیر فرار ہو گیا۔ کوئی گل نہیں، انہاں دے اڈے میں وی بند کراں گا سارے، کیونکہ میرا ناں اے انسپکٹر گنجا۔ نہ سجن چنگا، نہ دشمن چنگا۔ لے چلو انہاں نوں۔ چل اوئے۔ چنگا میرے بھینو، اللہ دے حوالے، میں ہن جا رہیا کراچی کم تے، تے ہن 6 مہینے بعد کٹھے عید تے آمساں۔ او تے تیری گل ٹھیک ہے، لیکن ایتھے توں لڑ لینا چک کے تے انہاں نوں پتہ چلے، اینوں کی کہنا پردیس، اوتھے جا کے کسے نال نہ لڑیں تے آودے کم تے فوکس رکھیں۔ توں ٹینشن نہ لے، میں سر جھکا کے ہی کم کرساں۔ مینوں پتہ ہے میرے سر تے دو بھیناں دا بوجھ ہے تے میں ادھروں آ کے تہاڈے ہتھ وی پیلے کرنے۔ تے بھاؤ، میں شادی کوئی نہیں کروانی، میں تاں ہالے پڑھدی پئی ہاں۔ ٹھیک ہے میری بھین، توں پڑھ، لیکن بھیناں نوں اک نہ اک دن تاں ٹورنا ہی ہوندا۔ آخر کتنے دن تہانوں میں گھر بہا کے رکھاں؟ چلو جی بھائی، ہن اسی تیرے اُتے بوجھ بنیاں کھلوتیاں؟ او تسی میرے تے بوجھ نہیں نے، لیکن میں تہاڈے واسطے ہی کماون جاندا پیاں۔ چلو اللہ خیر کرے گا، اک واری ٹائم تاں آوے نا شادی والا۔ چلو اللہ خیر کرے گا، اللہ دے حوالے۔ او تے ٹھیک ہے، پوری پیکنگ کر لئی نا، کپڑے سارے رکھ لئے؟ پوری، پوری ہو گئی، پوری۔ چل ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہے، اللہ دے حوالے۔ ٹھیک ہو گیا، اللہ حافظ۔ گھر رہنا، باہر نہیں جانا اور اپنا۔ نہیں جانی ہے، جا کے پہنچ کے مینوں فون کر دیویں۔ ٹھیک۔ دعا اے کر کہ اپنا بھرا جاندا پیا، اپنے واسطے جاندا پیا، اللہ پاک انہاں دے حفظ و امان وچ رکھے۔ آمین۔ پراں ہو جاؤ، تساں مینوں گھیر لیا ہے۔ اک بنسائی ہے میرا، او بکریاں نوں بنھدا نہیں ہے۔ اک میں ہاں جیہڑا بکریاں دا دھیان رکھنی آں، انج رکھنی آں جے تے لوکی مجھی دا وی نہیں رکھدے ہونے۔ ویکھ لت تے لت دھر کے کیویں بیٹھا، جیویں وڈا کنجر ہے۔ میرا پتر، او میرے جیندیاں جی نا پڑھ لے، تینوں کوئی وڈا افسر لوا دیساں، چنگے عہدے تے کھڑا کروا دیساں تینوں۔ اچھا ابا، توں کنیاں پڑھائیاں؟ میں جیہڑیاں پڑھیا، میں پڑھیا ہی ہاں۔ تے مڑ توں تاں نہ ایس ایچ او لگیا۔ تے ہن میں چنگا بھلا تے نوکری کرنا، ہور میں کی کراں؟ کیہڑی نوکری توں کرنا؟ لت تے لت دھر کے توں بیٹھا، نہ تینوں کوئی گھر دا فکر ہے، نہ کسے کم دا فکر ہے۔ اب دو بکریاں توں نال بنھ بنھ کے میں تھک جاواں۔ او میری پتریر، مکھو تے میرا ایدے وے یار چاپڑ۔ ہائے، ہائے، ہائے۔ ہور باؤ؟ ٹھیک، ٹھیک۔ اوئے، اینوں کدے چمبڑی کھلوتی ہے، ہاف فرائی آنڈے نوں۔ آ منہ جیویں دی ایسے۔ سنا۔ بسم اللہ کراں۔ تسی کدے کدے؟ بابا، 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 اے تے گل کرنے آ۔ ملن آیا، ملن۔ بھرجائی، مجھی توں واندی ہے، ہن میرے پتر نوں مچاؤ ہوئی ہے۔ اے، تیرے پتر نوں میں نالوں ترونڈ لیا، پکی تے لگی ہوئی برزی نوں نا۔ خدا دا خوف کھا، پرانی ہے تے پرانی بن کے رہو۔ اے، توں ہچردی کتنی پئی ہے، بکھے پاؤں تیرے گھرے آ بیٹھے، کوئی حیا چا کر نا۔ نالے توں حیا کیتی بیٹھی، نالے تیرا سائیں حیا کر۔ ہاں وے حیا والا کیویں ساڈے گھرے آیا؟ اگے کیویں آئے نے؟ او تینوں ملن آیا پتریر، بڑے چاواں نال تے مان نال او۔ بیگم، اے اپنے جیہڑے پراہنے آئے نے، دشمن تے نہیں آئے، جیہڑا انہاں نال لڑی جانی توں۔ ایویں مذاق کردی میری پتریر، دلوں ایندے لڈو پھٹدے پین وی جگا تے سندرا آئے نے۔ دل دی بڑی چنگی بھرجائی تیری۔ ایندے چ کوئی شک ہی نہیں۔ جگا صاحب، تہانوں تے نا شک تے سندرا نوں ہویا کھلا نے پک کے کہ اندروں کترا رہی ہوندی تے 1 منٹ وی نہ بہون تے آدھے گھر جاون پچھا ولیٹ کے۔ اوئے اوئے سندرا، غلط سوچاں نہ رکھیاں کر۔ او جنا میرا پتریر خیال کردی، اس نال زیادہ میرا یار میرا خیال کردا۔ توں چاہنا ہے کھاون پیون توں بغیر اتھوں نکلن؟ جگیا، تسی بہو، میں گوشت لے کے آنا، سیویاں لے کے آنا، پکاؤ تے کھاؤ۔ آ ویکھ لے سندرا گلاں۔ او ہن اے سوچدی پئی ہے بھئی اے کوئی اتھے 2 ہفتے رہون دی گل کرن تے اندر بھاویں میں انہاں نوں نمبواں والی شکنجوی پواواں، بھئی سر دوپہری آ تے سائیں نوں اس گلاونا بھج کے جا تے توں 2 کلو کٹے دا گوشت پھڑ لیا تے جیہڑا آ کھلوتا ہے اینوں اس گھلنا بھئی توں جا تے کوکا کولا دی بوتل لے آ۔ ہاں بھائی، واقعی توں ہی سچا تے تیرا پیو دادا ہی سچا ہے پیا۔ اوئے ائیں اوہدے منہ ول تے ویکھ جیویں بھانڈے مانجن والی سبھی ہووے۔ اوئے اوہدا کھواون تے دل کوئی نہیں، اوہدا اتھوں بھجاون تے دل بنا کھلوتا ہے۔ زبان بند کر لے اپنی، سمجھ آئی نا؟ جگیا، اپنی سوانی دی بانہہ پھڑ کے توں نکلدا ہو۔ آئی لا، پک گئی کھال۔ او طعنہ ماری کھلوتی ہے۔ بھئی او بیچارے بھاویں نا، جنی انہاں دی تعریف پہ کرنی، انہاں بھجاونا، او اپن گھرے رکھدے پئے۔ ہن ایں کریے، چپ کر کے دوویں نکل چلیے کن لپیٹ تے، جنا انہاں کھوا پوا لیا، انا بڑا مینوں ہضم ہو گیا ہے۔ آپاں جا کے آودا بزنس سنبھالیے۔ آؤ جی، بے عزتی کراون واسطے لائی ودے نے۔ بیگم، اُرے آویں نا اتھے۔ ہاں بھئی، آ گئے جے؟ یس سر۔ آپاں مارنا ہے اج چھاپا۔ جی سر۔ جس پنڈ چ آپاں چھاپا مارنا ہے نا، جی۔ تسی اپنی مکمل تیاری رکھنی ہے، اج آپاں اسے پنڈ چ ہی چھاپا مارنا ہے۔ ٹھیک ہے جی۔ تے یار، تسی ڈھلے نہ پیا کرو، کوئی چودھری ہے یا کوئی لمبڑدار ہے، قانون توں وڈا کوئی وی نہیں ہو سکدا۔ اپنی تسی پوری طریقے نال تیاری کر کے دبوچ لیا کرو مجرم نوں۔ ٹھیک ہے جی۔ سر۔ تے یار، دوسری اک ہور گل میں دساں، اج آپاں جتھے وی چھاپا مارنا ہے نا جا کے، جی۔ تہاڈے ولوں کوئی وی ڈھل پے گئی، میں تہاڈیاں وردیاں لاہ کے گھرے بھجا دینا جے۔ ٹھیک ہے صاحب جی۔ صاحب جی، چھاپا مارنا کتھے؟ اوہ تہانوں میں بعد وچ دساں گا۔ سر جی، جیویں تہانوں بہتر لگے۔ ساڈے علاقے دے کجھ ایسے مجرم سی جنہاں نوں اسی زور مار لیا، لیکن اوہ پھڑے نہیں گئے۔ اوہ وجہ وی میں لبھ لئی ہے۔ صاحب جی، تسی مڑ صاحب ہو۔ تہانوں صاحب جی ایہہ عہدہ ایویں نہیں ملیا، تہانوں ایہہ تہاڈی محنت تے ملیا۔ کیونکہ میرا ناں ہے انسپکٹر گنجا، نہ سجن چنگا، نہ دشمن چنگا۔ آؤ میرے نال۔ اوئے، کی ہویا ای؟ آ توں ڈنڈا گھمائی ہوندی ایں، اے توں میں گھما۔ میں تے مرچاں کٹدی پئی تے توں کیوں گھمدا پیا ایں؟ میں اس گلوں گھمدا پیا، خوشی دے وچ گھمدا پیا۔ کیہڑی خوشی؟ خوشی ایسی ہے، اپنے علاقے دے وچ اک SHO نواں آیا ہے۔ اچھا۔ ہے تے گنجا پتیلے دے سر والا، پر صفائی کیتی ہوندا، صفائی۔ صفائی کیتی، ایندا کی مطلب؟ او جھاڑو نہیں ماردا پیا ذلیل دی بچیا، مجرماں نوں پکڑ پکڑ کے جیل ڈھکی ہوندا۔ ایہہ اچھی گل ہے نا، جیہڑیاں چوریاں چکاریاں ہوندیاں نے، اوہ ختم ہو جان گیاں۔ اوئے ہن مینوں کوئی ڈر نہیں، میں بے فکر ہو گیا، نہ کنڈیاں لاونیاں، نہ تالے مارنے نے۔ ہن بھاویں توں ایں جا، تے بھاویں ایں جا، تے بھاویں ایں جا۔ تے چنگی گل ہے، کسے نیک پیو دا پتر آیا ہے تے چنگے کم کردا پیا۔ پہلے تے جنے وی آئے نا، سارے کھاون والے سی۔ نیک پیو دا پتر؟ او ماں دا ناں ہی کوئی نہیں جنے 9 مہینے پیٹ وچ رکھیا ہے۔ او وی کرماں والی ہے، ماشاءاللہ، جنے جمیا ہے۔ توں تاں تعریفاں دے پول انج بنھی کھڑوتا جیویں او تیرا بھنویا لگدا ہے۔ اوہو، میں تاں نا جیہڑی تیری چھوٹی بہن بیٹھی، میری سالی، آپاں او دے دئیے، بھکھی نہ مرسی پئی۔ اوندی توں گل نہ کر، کیونکہ اوندا نکاح پکا ہویا ہویا ہے۔ نکاح وی ٹٹ جاندے نے، توں ہاں کر۔ نہیں، میں نہیں کردی، مینوں ضرورت نہیں ہے۔ جے توں تعریفاں کردا پیا، توں کیوں نگاہ مار لا اپنے پاس۔ چلو، ذلیل دی بچی آ، کہن نہ لے اندر کھائیے روٹی۔ چلو، آ ڈبے چکی لگ۔ بلکہ او رکھ، روٹی چا لیا۔ آ پھڑ۔ اے ہن کٹی گیا، ایندا ہن کی کرنا ای؟ اے لاہ لاہ کے چٹاں۔ ہاں، روٹی کھانی ہے؟ آ لے، آ دوپہر دی۔ اس توں تازیاں کوئی نہیں آئی؟ آ دوپہرے پکائیاں نا، ویکھ تندور دے وچ اچار وی اوویں ہی پیا ہے۔ جے دوپہرے کھا کے نہیں گیا، تے ہن فیر بھکھ لگی۔ میں تے ہانڈی واسطے مرچاں کٹدی پئی سی بھئی مسالے وچ پانیاں۔ چل پانی لے آ۔ پانی لے آ۔ چس دی کٹی نہیں، تینوں پتہ ہی کوئی نہیں کٹن دا، ساری عمر لگ گئی۔ آ پانی اور لے، ذلیل دی بچی آ۔ ہاں بھائی جگیا، مینوں اک گل دس۔ ہاں۔ اوئے آ چنیاں اکھیں والا میں روکو، ویکھے نا پٹی بنھ تے کیویں بیٹھا جیویں سجا سجا بال جایا ہویا۔ اوئے روپیہ جیب وچ کوئی نہیں ہوندا تے توں ہن مڑ اڈے تے بہائی بیٹھا۔ او اے تاں آ جاندا اے، اڈے تے آ تے صفائی وی کردا اے تے گھڑے پانی دے وی بھردا اے تے جیہڑا اورا بیٹھا کالتڑا، اگ دھرن والا چمٹا، اے یا 9:45 ہوندے تے بھیڑے گلر تے اپنے گیٹ تے بیٹھا ہوندا اے۔ تے ایتھے نہ جتدا اے، نہ ہردا اے، مینوں سمجھ نہیں پئی آندی۔ پتہ نہیں انہاں دیاں منتاں کردا ای کہ کی اے۔ میں تے سنترا اک ہور سوچی کھڑوتا۔ کے؟ اے سارے ٹکریل ہن اپنے کول آندے نہیں، چج دا بندہ ہی کوئی نہیں۔ انہاں نوں میں وٹا لکاونا، کھڈانا، اکھیں بند کرانا۔ توں اٹھ کے انہاں دی جیباں چ ہتھ مار، جیہڑے چار آنے نوں کہہ دے۔ جلدی نس، پاٹ وڈھن والی گل۔ شاباش۔ چڑھ گئی۔ بسم اللہ۔ بڑا بجیا ہے۔ اج نہیں نکلن دینا۔ لے لو۔ آ بی بی، تھلے آ جا، پچھاں نہ لاویں۔ سر جی، اگر میں تھلے دھڑک ماراں تے میری لت ترٹ جاسی۔ میں اتھے اتے بیٹھی ہاں، میں نہیں نسنی آ۔ بڑی چلاک ہے۔ او میرا ناں ہے انسپکٹر گنجا۔ نہ سجن چنگا، نہ دشمن چنگا۔ میں لیڈیز پولیس بلا لینا، اتھوں ہلیں نہ۔ او صاحب جی، لیڈیز پولیس نہ بلاؤ، میں آدی بیگم نوں تھلے بلا لینا۔ جلدی نال سانوں لے چلو، میرا دل گھٹدا پیا تے ٹھنڈا پانی پواؤ۔ ہاں، پانی ٹھنڈے دی گل نہ کر، تیری شکنجوی بنا کے پیوائی سر، کیونکہ تیرے بھنویا لگدا ہے نا۔ آ جیل جا کے تو دال ہی پیونی ہے۔ او بکواس بند کر بی بی، تھلے اتر نہیں تاں فیر مار دیاں گے۔ ہلا آمدی پئی۔ اٹھ کھاں وے جگیا، توں بڑا نسیا بھجیا ایں توں۔ تیرے پچھے ترے افسر معطل ہوئے تے چینج ہوئے نے۔ اس توں بعد تاں نہیں توں پھڑینا یا بھئی کتی چوراں نال رلی ہوئی آ۔ اور ساڈے محکمے دے بندے تینوں فون کر کے بھجا دیندے آن۔ ہن انہاں دیاں وردیاں لہون گیاں تے میں تھانے جا کے تیری کھل لاہنا۔ ہاں؟ ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل سکوپ 360 کو سبسکرائب کریں۔